پیار دی چار گلاں کرنیاں تہاڈے نال کیتے نظر نہ انج دا جمال آیا بن کے او دلاں دا قرار آیا جیتے آن تے مکے وچ تم پہ گئی ہوئی روشنی تے تاریکی گئی کیتے نظر نہ انج دا جمال آیا سارے جگ دا بڑ غم خار آیا کل نبیاں دا سلطان سونا سارے جگ دی بڑیا جان سونا سارے جگ دی بڑیا جان سونا ہے یتیم تے بن سردار آیا ہے یتیم تے بن سردار آیا سارے جگ دا بن غم خار آیا آیا بن الیاس غریباں دا والی بنیا جگ دے یتیماں دا دکھیاں دے درد وڈان آیا دکھیاں دے درد وڈان آیا سارے جگ دا بن غم خار آیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے انسان بنایا اور مسلمان بنایا میں جو معلومات بڑے سامنے عرض کرنا چاہنا وہ تو ذرا انتہائی توجہ نال محبت و پیار کا سماعت فرماؤ میری تہاڈی جو کہ ملاقات پہلی تسی میرے مزاج کو واقف نہیں کہ میں تہاڈے مزاج کو واقف نہیں تے کوئی وعدہ کاٹا ہو گیا کہ تسی درگزر کریا جی مہمان آ حضرات اسی وقت اسی معاشرے اندر نظر دوڑانے ہاں لوگ ساڈے قریب آن دی بجائے نہ ساڈے تو دور جا رہے ہیں محبتاں بدن دی بجائے نفرتاں اضافے ہو گئے حتیٰ کہ ساڈے اپنے جڑے قریبی رشتہ دار عزیز بہن بھائی نے وہ بھی ساڈے کول بیٹھن واسطے ساڈے نال گل کرن واسطے تیار ہیں آخر انہاں دوریاں دا انہاں نفرتاں دا کی سبب کیڑی کیڑی گل ہے اگر تسی چاہتے ہو نا معاشرہ بدلے لوگ قریب آن نفرتاں ختم ہو پھر اپنا مزاج بدلے مزاج سونا بنا جدوں تک تسی اپنے آپ کو نہیں بدلو گے اونی دیر تک ماحول معاشرہ بدل ہی نہیں سکتا اسی معاشرہ اسی اپنے آپ کو بدل لیں گے تو معاشرہ بدل جائے ساڈا مسئلہ ہے کہ اسی یہ چاہتے ہیں کہ معاشرہ بدل جائے لوگ بدل جائیں پر اپنے آپ کو بدلتے ہی نہیں معاشرہ بھائی ساڈے نال ہی بدلے گا اسی اپنے آپ کو بدلی اپنا مزاج اچھا بنا ساڈا مزاج اتنا تلخ ہے کہ ساڈے والدین نے ساڈے نال گل کرنی ہوئے نا کہ وہ بھی 100 مرتبہ سوچتے ہیں جی گل کریے نہ کریے پتہ نہیں حضرت کتنا ہی غصہ کرے تے بہن بھرا بھی کہندے نے کہ کوئی نہیں چھٹ لیندے حال تے انہیں جدوں ساڈی سننی ہی نہیں تے بیوی کہندی ہے کہ میں چپ ہی رہاں کتے توپ دا منہ میرے لیے نہ کھول دے حضرت صاحب کا مزاج ہی ہے مزاج سونا بڑا میں آج کی اس نشست کے اندر جو معلومات تہاڈے سامنے عرض کرنا چاہنا نبی پاک علیہ السلام کی سیرت طیبہ دا ایک پیغام تہاڈے سپرد کرنا ہے آقا علیہ السلام کی سیرت ایک پہلو عرض کرنا چاہنا او دا نام ہے مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دا مزاج گرامی دیکھو نا ساڈے اپنے نہیں ساڈے قریب بیٹھے حضور دے جڑے قریب آئے
انہاں گردنا کٹا لیاں پر چھڑ کے نہیں گیا. مزاج سنا, مزاج اچھا بنا. سنو آقا علیہ السلام کا مزاج کیسا تھا. حضور معتدل مزاج سے میانہ روی اختیار کرتے سن. اسی معتدل مزاج نہیں, یا تے ضرورت تو بہتے کھڑے جلد باز یا سستی دے پرے ہوئے. حضور نہ جلد باز تے نہ سستی کا ہی شکار سن. میانہ روی اختیار کرتے سن. اسی میانہ روی نہیں اختیار. ساڈا جڑا رشتہ دار گڈی کوٹھی والا ہے انہوں تو بھائی دونوں ہی سلام ہے, تے جڑا سیکل رکشے والا ہے وہ سلام کا جواب ہی نہیں دیتا. اے ساڈا مزاج ہے. اور حضور میانہ روی اختیار کرتے سن. پھر نبی پاک علیہ السلام کا مستقل مزاج سے, اسی مستقل مزاج بھی نہیں. صبح اور ہونے ہیں شام کو اور ہونے, یو ٹرن بڑے لینے ہیں گل گل. مستقل مزاج بنا. حضور مستقل مزاج. اسی مستقل مزاج بھی تاں کہ ساڈے گھراں وچ لڑائیاں نہیں مکدیاں. میاں بیوی دے جھگڑے تسی فیس بک کھول لو, تسی یوٹیوب کھول لو, تسی ٹک ٹاک کھول لو, تانوں ویڈیو ملنگیاں, تانوں تے سٹوریاں لبنگیاں. اوتے جناب ہر بندہ کہندا نظر آندا بیویاں سر پیڑ ہو گئی. حالانکہ قرآن کہتا ہے لِتَسْكُنُوا إِلَيْهِ, اسی یہ تہاڈی تسکین واسطے بنایا. اللہ کہہ رہے ہیں کہ بیویاں اسی تہاڈی تسکین واسطے پیدا کیتیاں, ساڈی سر پیڑ بنیاں بیٹھیاں. مسئلہ کی ہے, اسی مزاج بدل گیا. جدوں پہلے منگنی شنگنی ہوئی نا, رشتہ ہویا تو ماشاءاللہ فون تے گلاں کردا ہے, اودوں سبز بال کھاتا ہے. تیرے واسطے تو میں چند تارے بھی توڑ لیا گا. اج ہن شادی ہو گئی تے ہن سبزی دے پیسے نہیں دیندا تے انہیں سر پیڑ ہی بننا ہے. پہلے وہ ایڈے دعوے کر کے کھاتا سی, اینج کر دیاں گا تیرے واسطے, اینج کر دیاں گا. تے ہن وہ سبزی دے پیسے منگے تے گھر پہن نوں آنا تے انہیں سر پیڑ ہی بننا ہے. پہلے فون کیتا انہیں چکیا نہیں, تو لے تو میرا فون نہیں چکیا. تینوں پتہ نہیں میں مرن والا ہو گیا سی, میری گل نہیں تو سنی. خبردار انج نہ کریا کر, مینوں تے نیند نہیں آندی تیرے نال گل نہ ہوئے. انہیں کہا چنگا اگے تو نہیں ایسا ہوندا, میں خیال کراں. ہن شادی ہو گئی تے ماشاءاللہ حضرت صاحب 12 بجے تک گھر ہی نہیں آندے. انہیں فون کیتا کتھے رہ گئے, کھانا ٹھنڈا ہو گیا تے تینوں پتہ نہیں یار اج بیٹھا. خبردار دوبارہ میرے فون کیتا تھا. وہ کہندی ساڈا بندہ ہی گواچ گیا. وہ کتھے گیا جنوں نیند ہی نہیں سی آندی, وہ کدھر گیا وے. وہ بندہ مزاج بدل گیا. پہلے کچھ ہو سی, بعد ہی کچھ ہو. تے جے بندہ پہلے دن کو اپنی چادر دے حساب نال چلے, اپنی حیثیت دے حساب نال چلے, جو کر سکتا ہے وہ وعدہ کرے, تے پھر مسئلے نہیں بنتے. پہلے اگلے نو سبز باغ وکھانا, پہلے اگلے نو سر تے بٹھا لینا, تے بعد ایک پیر کی جُتی سمجھنا, تے پھر سر پیڑھی بنے. مستقل مزاج بنو. حضور مستقل مزاج. صحیح بخاری اندر ہے, سیدنا حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام کی ہر باب کو لکھتے سن. بعض صحابہ نے کہا عبداللہ ہر گل نہ لکھیا کر, اللہ دے نبی کدی غصے چ, کدی مزاج, کدی خوشی, کدی غمی, بندے دے نال لیکن مزاج بدلدا رہتا تے تو ہر گل کی لکھ لینا. حضرت عبداللہ رضی اللہ عنہ نے لکھنا بند کر دیا. آقا فرماتے ہیں عبداللہ میری بات کو لکھنا نہیں, اور میں سننے صحابہ منع کر دے. تسی کدی خوش ہوندے ہو, کدی غمی وچ ہوندے ہو, کدی مسکرا رہے ہوندے ہو, کدی غصے وچ ہوندے ہو, تے صحابہ کہندے ہر گل نہ لکھیا. آقا نے کی فرمایا؟ فرمایا عبداللہ اپنا قلم اٹھا, والذی نفسی بیدہ, مینوں اللہ دی قسم ہے جے قبضے چ میری جان ہے. عبداللہ میں صبح بولا, شام بولا, میں غصے چ بولا, مزاح چ بولا, میں خوشی چ بولا, غمی چ بولا. عبداللہ میں جدوں بولاں گا اللہ کی توفیق نال میں حق بولاں گا, میں سچ بولاں گا. مستقل مزاج. اے نہیں ہے بھی اتنے تھوڑا جا فائدہ دیکھا تے ماشاءاللہ عقیدے ہی بدل گئے, ذہن ہی بدل گئے. نہیں, مستقل مزاج بنو اگر معاشرہ بدلنا ہے. آؤ ذرا سنو, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام سے مزاج گرامی کا قرآن پاک کے ذکر کیتا ہے. توجہ کریے. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات کا قرآن اس بات کا اعلان کرتا ہے.
اللہ رب العالمین فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ صلی اللہ علیہ وآلہ وسلم نے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے، اسوہ حسنہ بنا کے پیش کیتا ہے، آئیڈیل دے طور میں پیش کیتا ہے۔ تسی اہل ایمان ایک زندگی گزارو جنہیں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے گزاری ہے۔ حضرات محترم میری مجلس کے اندر تسی جنہیں میرے ویر بزرگ آگے بیٹھے جے کسے شعبے بھی تعلق رکھ دے جے حضور دی سیرت دا مطالعہ کرو۔ کوئی سکول ٹیچر ہے کوئی سکول ٹیچر بیٹھا ہے وہ بھی نبی پاک علیہ السلام دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا حضور دی سیرت تو کہ میں اپنے طالب علمانوں کنج تعلیم دینی ہے۔ میری مجلس بیٹھنے والا کوئی شوہر ہے حضور دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا میں اپنی بیوی نال کنج دا سلوک کرنا ہے۔ میری مجلس کے اندر بیٹھنے والا حضرات محترم کوئی باپ ہے حضور دی سیرت دا مطالعہ کرے، انہوں پتہ لگے گا میں اپنی اولاد دی تربیت کیسے کرنی ہے۔ میری مجلس بیٹھنے والا کوئی واعظ کوئی خطیب ہے وہ بھی نبی پاک کی سیرت نو اچھی طرح پڑھے، انہوں پتہ لگے گا میں اپنے سامعین دے سامنے کنج بات کرنا ہے، کیونکہ اللہ تعالیٰ نے میرے پاک پیغمبر نو کامل و اکمل بنایا ہے، اشرف والا بنایا ہے، کمی چھٹی کوئی نہیں ہے۔ لہذا آج دی نشست کے اندر نبی پاک علیہ السلام دی سیرت دیکھن مول پہلو سے کے جاؤ۔ مزاج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضور دا مزاج گرامی کیسا سی؟ اللہ فرماتے ہیں فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ محبوب علیہ السلام دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماتے ہیں سونیو اسی اپنے فضل و احسان دے نال تانوں نرم دل بنایا ہے، نرم طبیعت والا، میٹھی زبان والا، سونے انداز والا بنایا ہے۔ اللہ فرماتے ہیں سونیو اگر اسی تانوں نرمیاں نہ عطا کر دے، تواڈے مزاج اندر نرمی نہ پیدا کر دے تے کوئی بندہ تواڈے قریب ہی نہ آندا، کوئی بندہ تواڈی گل سنن واسطے تیار ہی نہ ہوندا۔ اللہ اکبر، مانے ڈڈی پہ دے رہن والے میرے مسلمان بھائیو، گردو نوازوں آن والے ویریو، اگر نبی پاک علیہ السلام نو اللہ نرم مزاج نہ بنا دے تے پھر بندے قریب نہ دے۔ اے میں نہیں کہہ رہا، اللہ رب العالمین کہہ رہے ہیں۔ کی پتہ لگیا اللہ دے نبی نرم مزاج انسان سن، شفقت کرنے والے، میٹھے بول بولن والے، سخت مزاج نہیں سن میرے پیغمبر۔ اے میرے نبی دیاں نرمیاں ہی نہیں، کوئی روم چھڑ کے آیا، کوئی فارس چھڑ کے آیا، کوئی حبشہ مڑ کے واپس نہ گیا۔ تسی بھی نرم مزاج بن جاؤ، دنیا دیوانی ہو جائے گی، لوگ قریب آ جان گے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا جے، اللہ فرماتے ہیں وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب العالمین فرماتے ہیں اسی اپنے
پیغمبر نو رحمت للعالمین بنایا، جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجی ہے۔ اللہ دے نبی عورتاں واسطے بھی رحمت، مرداں واسطے بھی رحمت، چھوٹیاں واسطے بھی رحمت، بڑیاں واسطے بھی رحمت، اپنیاں واسطے بھی رحمت، بیگانیاں واسطے بھی رحمت، یاراں واسطے بھی رحمت، اغیاراں واسطے بھی رحمت، سجنہ واسطے بھی رحمت، دشمنہ واسطے بھی رحمت، نوریاں واسطے بھی، ناریاں واسطے بھی، خاکیاں واسطے بھی، عربیاں واسطے بھی، اجمیاں واسطے بھی، گوریاں واسطے بھی، کالیاں واسطے بھی رحمت بن کے آئے۔ اس آیت کریمہ نو یہ سمجھو، میرے موضوع دے متعلقہ سمجھیا جے، نبی پاک نو اللہ نے رحمت للعالمین بنایا ہے۔ ان ترجمہ کرم دے غلط گل نہیں ہوئے گی۔ اللہ دے نبی رحم دل مزاج سن، رحم کرنے والے، درگزر کرنے والے، معاف کر دینے والے، اللہ اکبر، تحمل مزاج سن میرے پیغمبر۔ تسی بھی اپنا مزاج رحم دل بنا لو۔ اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا یہ، اللہ فرماتے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ اللہ رب العالمین فرماتے ہیں تحقیق اسی تو رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت کا غم برداشت نہیں کرتا، امت تے کسی مشقت آ جانا اللہ دے نبی تے گراں گزردا ہے، بلکہ فرمایا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، فرمایا اسی اپنے پیغمبر نو حریص بنایا ہے، امت کی فکر رکھن والے، امت کی خیر طلب کرنے والے۔ نبی پاک کا مزاج گرامی خیر خائی بڑا مزاج، کسی نو کوئی دکھ نہ آوے، کسی تے کوئی صدمہ نہ آوے، کسی نو کوئی تکلیف نہ آوے۔ ساڈا مزاج کیے جدوں ساڈے کول گڈی کوٹھی آ جائے، جدوں ساڈے کول بینک بیلنس آ جائے، جدوں میرا شہرت لب جائے، جدوں چوکر آ جائے، پھر اسی کہنے لے تھاڈیاں کادیاں پریشانیاں، تہاڈیاں پریشانیاں تے تسی جانو، بلا پریشانیاں اندر، بہنا ٹینشن اندر، رشتہ دار مصیبتاں اندر، ساڈا جواب آندا ہے اسی کی کریے، تسی جانو، تہاڈیاں ٹینشناں جانن، تسی جانو، تہاڈیاں پریشانیاں جانن، تسی جانو، تہاڈیاں مصیبتاں جانن، مینوں کسے دی کی پرواہ ہے، میرے کول کوٹھی بھی ہے، میرے کول گڈی بھی ہے، میرے کول بینک بیلنس بھی ہے، میرے کول شہرت بھی ہے، مینوں کسی دی کوئی پرواہ نہیں، اپنی اوقات بھول جانے تے خیر خائیاں ساڈے جو ختم ہو جاندیاں نے۔ میرے آقا کریم نے خیر خائی انسان نے، آپ کا مزاج خیر خائی والا مزاج ہے، اللہ اکبر، اللہ دے نبی دا مزاج کسی نو کوئی تکلیف نہ آوے، کسی تے کوئی دکھ نہ آوے، پوری امت نو نفع پہنچان والا مزاج نبی پاک علیہ السلام دا۔ حدیث پاک نے غور کریا جے، آقا علیہ السلام نے فرمایا دنیا کائنات دے لوگوں رات نو سون تو پہلے ویکھیا کرو، اے تاڈے گھراں دے اندر جڑے استعمال والے برتن ہوندے نے نا، انہاں برتناں دا منہ ڈھک کے سویا کرو، انہاں برتناں دا منہ کھج کے سویا کرو۔ اللہ دے نبی کا دے لئی فرمایا سال اندر ایک رات انجدی ہے جدوں آسمان تو بیماریاں دا نزول ہوندا ہے، آسمان تو بیماریاں اتاریاں جاندیاں نے، تے جتنے برتن ننگے منہ پے ہوندے نے گھراں اندر، میری ماں بہنوں تواڈے خصوصی گل سنن والی ہے، جتنے ننگے منہ برتن گھر پے ہوندے نے، یہ بیماریاں انہاں برتناں وچ داخل ہو جاندیاں نے، انہاں برتناں وچ آ جاندیاں نے، تے ساڈیاں بہو بیٹیاں ماواں بہناں بیویاں وہ برتن استعمال کردیاں نے، کھانے بناندیاں نے، ساڈے سامنے رکھدیاں نے، نتیجہ کی نکلدا ہے بیماریاں پھیلدیاں نے، ہیپاٹائٹس دی بیماری، شوگر دی بیماری، بلڈ پریشر دی بیماری، اللہ معاف کرے بلڈ کینسر دی بیماری، بیماریاں پھیل جاندیاں نے۔ آقا فرماتے نے سون تو پہلے انہاں برتناں دا منہ ڈھک کے سویا کرو کتے تانوں کوئی بیماری نہ لگ جائے، تواڈے تے کوئی مشکل دا وقت نہ آ جائے۔ اتنے رحیم و کریم آقا، اتنا خیر خائی والا مزاج نبی پاک علیہ السلام دا، فرمایا لقد جاء
رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ رب العالمین فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو خیر خواہ انسان بنایا ہے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دا مزاج گرامی پورا قرآن ہی نبی پاک دا مزاج بیان کرتا ہے، پورا قرآن ہی میرے نبی دا اخلاق، میرے نبی دا رویہ بیان کرتا ہے۔ توجہ کرو تے میں تواڈے سینے ٹھارنا محبت دی گل نال سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، موڈے دے کملی کالی، آمینہ دا بیٹا علی موڈے دے کملی کالی، ختم نبوت والی رب تو ہے شان پالی، جس تے درود بھیجے آپ رحمان لوگو، سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، رات میں راج والی سلیمان جے بختاں والے، صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے، صفاں وچ کھڑائے اللہ مصراں دے تختاں والے، کلے نو مصلا دے کے میرے آقا نو مصلا دے کے بنایا امام لوگو، سورت جہانوں سونی خوشی دے خوشی ایک بیٹے میں کار بوٹی نو وعدہ نہیں دے کے مولوی تیل لا لے اسی نہیں لو چلو کوئی گل نہیں تہاڈی مرضی ہے، میں تہاڈا مہمان ہاں، مگر میں اللہ دی توفیق نے ایک جملہ ایک پڑھن لگا نبی پاک دی عظمت اندر، مینوں اپنے رب دیاں امید ہے اس مجمع وچ بندہ ہن چپ رہنا ہی کوئی نہیں، ایڈا وڈا جملہ ہے، اللہ اکبر، نبی پاک دی عظمت تے شان دے اندر ایڈا پیار والا جملہ ہے، جا کرے دی ہانڈی وچوں مجمع رجاون والا، یا پرے دی ہانڈی وچوں مجمع رجاون والا، حشر دہاڑے سونا امت بخشاون والا، حشر دہاڑے سونا امت بخشاون والا، کوثر تے بہ کے آقا، کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو، سورت جہانوں سونی سیرت قرآن لوگو، فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو، اللہ رب العالمین فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ملاد گرامی میں تمہیدت کو دسیا ہے، اللہ دے نبی معتدل مزاج
مزاج سن میرے نبی مستقل مزاج سن اللہ دے نبی نرم مزاج سن حضور رحم دل مزاج سن اللہ دے نبی خیر خائی بڑا مزاج رکھتے سن اگلی گل تے غور کرے اجے نمبر 5 نمبر 6 حضرات محترم نمبر 6 نبی پاک علیہ الصلوۃ والسلام خوش مزاج انسان سن اللہ دے نبی ہسمخ انسان سن میرے پیغمبر خوش طبیعی کریا کر دے اللہ دے نبی تبسم بھی فرمایا کر دے ذرا خوش مزاج ہی بن جو ساڈے کئی بندے انج دے نے انہاں نوں جدوں ویکھ لو انہاں دے متھے تے باٹی نظر آن گے جدوں ویکھ لو غصے دے بھرے ہی نظر آن گے جدوں ویکھ لو انہاں دیاں اکھاں متھے تے ہی نظر آن گیاں گھڑی تے 9 بجے ہون گے انہاں دے 9 بجے 12 بجے ہون گے عجیب جی کیفیت ہوندی کئی بندیاں دی انج دا مزاج بھی نہیں ہونا چاہیے لوگاں نوں قریب لے آنا ہے مزاج خوش مزاج بن جا بندے کہندے نا یار فلاں بندہ بڑا خوش مزاج بندہ ہے او دے کول بیٹھ جانے ہاں طبیعت فریش ہو جاندی ہے ایڈے پیار دے جملے بولدا ہے دل خوش ہو جاندا ہے تے بندے ہی کہہ رہے ہوندے نے اس بازار وچوں نہیں لنگنا کیوں بھائی جانا تے ادھر ہی ہے آدھا ادھر والے بازار لنگ جانے ہیں پر کیوں بھائی ادھر ہی جانا تے ادھر لنگنے آدھا آؤ بھائی تھے خوشکی دا ماریا ایندے کولوں لنگ کے ساڈے تے بھی خوشکی پی جاندی ہے کولوں کوئی نویں سنن پھر بندے قریب نہیں آندے بندے دور جاندے خوشکیاں چھڈو خوش مزاج بن جاؤ چہرے تے رونق بھی رکھیا کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام تبسم فرمایا کر دے اللہ دے نبی مزاح بھی کریا کر دے اپنے ساتھیاں نال صحابہ نال چہرے تے رونق بھی ہونی چاہیے اے بھی کوئی حال نہیں بندے دا ہر ویلے بندہ غصے چ بھریا رہے بھائی میرے مسلمان بھائیو میں ذمہ دار سٹیج تے بیٹھ کے ذمہ داری نال گل کر رہا ہاں اللہ دی او بندیو غور کریا جے اللہ دی قسم ہے جنہیں نماز اندر رفع الیدین کرنا آقا کریم دی سنت ہے شلوار رکھنیاں تو پر رکھنا نبی پاک کی سنت ہے نماز اندر آدھ سینے تے بننا نبی پاک کی سنت ہے اچھی آمین کہنا نبی پاک کی سنت ہے چہرے تے داڑھی مبارک سجانا آقا کریم کی سنت ہے سونے ہو سچی گل ہے مسکرانا بھی نبی پاک کی سنت ہے تبسم کرنا بھی نبی پاک کی سنت ہے یہ میں گل کوڑوں نہیں کہہ رہا صحیح بخاری میں لکھیا ہے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ بیان کرتے ہیں میں کملی والے آقا نال جدوں بھی ملاقات کیتی ہے تے میں سنے آقا نو مسکراتے ہی ویکھیا ہے میں نبی پاک نو تبسم فرماندی ہی ویکھیا ہے اللہ دے نبی دے چہرے تے رونقاں ہوندیاں سن تبسم ہوندا سی مسکراہٹ ہویا کردی سی تے ساڈے بندے جدوں ویکھ لو غصے تے پرے جدوں ویکھ لو انہاں دے جناب متھے تے تریڑیاں نہیں میرے مسلمان بھائی چہرے تے رونق بھی ہونی چاہیے مسکراہٹ بھی ہونی چاہیے اللہ دے نبی تبسم فرمایا کردے حضرات محترم ایک بوڑھی عورت عمر رسیدہ عورت نبی پاک علیہ السلام پڑھائی آگے کہتی اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونے میں بھی جنت تے جانا ہے دعا کرو نا اللہ میں جنت عطا کر دے تے آقا فرماتے نے بی بی بڑھے بندے تے جنت تے جانا ہی کوئی نہیں بڑھیاں بندیاں تے جنت تے جانا ہی کوئی نہیں تے بی بی رون لگ گئی پریشان ہو گئی انہیں کہ اللہ دے نبی یہ کی ہویا ہن ساڈا کی قصور ہے دی اندر اسی کدوں چاہتے سی کہ اسی بڈھے ہو جائیے پر یہ تے رب دا قانون ہے جوانی تے بڑھاپا نہیں آنا ہے ہن ساڈی کی غلطی اسی کیوں نہیں جنت تے جانا تے آقا مسکرا کے فرماتے نے صحابہ دسو ماں جی نو میرے کہنے دا مطلب یہ نہیں ہے کہ انہاں جنت تے نہیں جانا بلکہ اللہ دا قانون جیڑا مومن بڑھاپے وچ بھی فوت ہوئے گا اللہ انہوں جنت وچ جوان کر چھڑے گا جنت کے اندر بڑھاپا کمزوری لچاری بیماری ہے ہی کوئی نہیں لہم دار السلام او سلامتی دا گھر ہے نبی پاک علیہ السلام نے مدعا فرمایا صحابیہ نال محبت دا جملہ بولے آئے تسی بھی کدی آس لیا کرو کدی چہرے تے رونق لے آیا کرو اللہ دے نبی مذاق کر دے ہاں میرے پیغمبر مذاق جھوٹ نہیں سی بولیا کر دے بے ہدا مذاق نہیں سی کر
کرتے جویں ساڈے نوجوان ماواں بہناں دے مذاق کرن لگ جاندے نے انج نہیں صاف ستھری گل مزاح اور سچ بولیا کردے ایک صحابی نبی پاک علیہ السلام کو آیا کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سنیو میں غریب بندہ ماڑا بندہ اللہ دے نبی مینوں ایک اونٹ دی ضرورت ہے سواری چاہیے پریشان ہونا سواری دی وجہ سنیو مہربانی ہوئے گی مینوں ایک اونٹ دے دیو تے اللہ دے اے بندہ پریشان سی نا سواری کوئی نہیں بیچارہ پریشان ہوندا رہندا سی اللہ دے نبی خوش طبی کر کے دی طبیعت خوش کرن لگے آقا فرماندے نے کوئی گل نہیں اسی تینوں ایک اونٹنی دا بچہ دے دے اونٹنی دا بچہ اونے کہ اللہ دے نبی بچے دا میں کی کرنا ہے مینوں بڑا اونٹ چاہیدا ہے میں کیڑا پالن واسطے منگیا ہے میں تے سواری واسطے منگیا ہے تے آقا مسکرا کے فرمایا سونیا جیڑا تینوں اونٹ دیاں گے او وی تے کسی اونٹنی دا بچہ ہی ہوئے گا وہ بھی تے کسی اونٹنی چڑھیا ہوئے گا یعنی اللہ دے نبی مزاح فرما رہے ہیں اپنے صحابیوں تسی بھی خیر نال کدی ہس لیا کرو کدی چہرے تے رونقاں نہ آیا کرو ساڈے کئی بندے جدے نے گھر آ جان تے بچے پیٹی تھلے بڑے ہوتے بیگم پردے پیچھے باجی تانوں کی ہونے کو چپ کرو حاجی آ گئے حاجی آیا کہ پتہ نہیں زلزلہ آیا ایک کیڑا حاجی بھی گھر آیا تے بچے پیٹی تھلے کوئی مزاج ہے جدوں کار ہوندا ہے تو غصے نال بھریا ہوندا ہے بوڑھے وال تے پتہ نہیں کی ہے اچھا لوکاں نال باہر بڑا چنگا لوگوں نے ملے گا حضرت صاحب علامہ صاحب اما صاحب فلاں جی ہاں جی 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 بالکل جی جی لوگوں نے بڑا میٹھا ہے یاراں نوں ملدا ہے کڑھائیاں برگر شوارمے پیزے تے کار آ گیا تے کلے ہی سلطان رہی کسی دی سندا ہی نہیں بولن دیندا ہی نہیں انہاں نوں ساہ لینا اوکھا ہویا پیا تے او بھی نکراں لگ کے کہندے نے اللہ اے دے تو ساڈی جان چھڑا ہی دے اے ساڈے مگروں لا دے پھر اپنے بھی قریب نہیں بیندے بہن بھرا بھی بچے بھی کول نہیں بیندے مزاج سونا بنا سارے چنگا بنیا پھردا تے گھر والےاں نال بولدا ہی نہیں چج نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا تہاڈے چوں اچھا انسان ہے جدا اخلاق اچھا ہے تے اخلاق اندر کامل ہوئے جنا گھر والے نال اچھا ہے جے تو گھر والے نال اچھا نہیں تو کوئی اچھا نہیں بیوی بچیاں نال اچھا نہیں بہن بھراواں نال اچھا نہیں تے پھر تو کادا اچھا ہے لوکاں نال اچھا بنیا پھردا ہے تے جنہاں نال رہندا ہے انہاں نوں وڈ پڑنا نہیں میرے مسلمان بھائیو اچھا اخلاق بناؤ اچھا مزاج بناؤ اپنا خوش مزاج انسان بن جاؤ میرے پیغمبر تبسم فرمایا کر دے سونا بولے تے بن دے سپارے میرے آقا دی گفتار دیکھو دشمنان کی تعریف کی تھی کملی والے دا کردار دیکھو کملی والے دا کردار دیکھو سوڑی اکھیاں تمہارے ستارے چند انگلی دے مندا اشارے چند انگلی دے مندا اشارے مسکراوے تے چانن کھلارے او دے مکھڑے دے انوار ویکھو او دے مکھڑے دے انوار ویکھو بے زباناں نوں کلمے پڑھائے اونچے سر نیویاں دے کرائے اونچے سر نیویاں دے کرائے گورے کالے اکٹھے بٹھائے گورے کالے اکٹھے بٹھائے شاہ بدخاں دا دربار دیکھو نبی پاک علیہ السلام خوش مزاج انسان سن خوش طبی کریا کرتے سن مسکرایا بھی کر دے آقا فرماتے نے ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی رسی دے لال ہے اللہ اس بندے نو صدقے دا ثواب عطا کر دے نے لہذا خوش مزاج بن جا اللہ دے نبی صرف بار والے نال نہیں اس کے گل کر دے بلکہ گھر والے نال بھی یہ دی روٹین سی اے کدی تو ہی بیوی بچیاں کول بیٹھ کے کوئی محبت دا جملہ بھی بولیا کر بہن بھراواں کول بیٹھ کے کوئی پیار دی گل بھی کریا کر امی ابو دے کول بیٹھ کے کوئی انج دا پیار دا جملہ بول انہاں دے دکھ دور ہو
جاون ٹینشن دور ہو جاون ہر ویلے مٹی ہی رہنا ہر ویلے غصے اندر ہی رہنا نبی پاک علیہ السلام دا مزاج گرامی جیسا گھر والے نال امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کردیاں نے حضور دا ایڈا پیارا رویہ سی ساڈے نال گھر دے اندر نبی پاک ہوندے میں پانی پی رہی ہاں تے آقا فرمایا کر دیا عائشہ کلی پی رہی ہے پانی مینوں بھی پلانا تے میں پانی والا پیالہ نبی پاک نو دینا اللہ دے نبی پیالہ ویکھن لگ جانا جتھوں ویکھنا عائشہ نے تے ہونٹ رکھ کے پانی پیتا ہے اللہ دے نبی اوتھے ہی ہونٹ رکھ کے پانی پیندے سن یہ گلاں تانوں میرے علاوہ دسنی ہے کسے نے او بھائی نبی پاک علیہ السلام دا اپنی بیوی نال اس نے سلوک اوتھے منہ لایا جتھے اپنی عائشہ نے منہ لایا سبحان اللہ مگر اتھے بھائی وہ ساڈے مولویاں نے ماں ہی اینا کیتا کہ بیگم کون کی مجرم بنا ماں دا بڑا مقام ہے یہ کوئی شک نہیں ماں دے قدمہ جنت ہے بیگم دی بھی کوئی ہے عظمت بھی کوئی نہ کہ ایک رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں اللہ تعالیٰ نے نیک صالح فرما بردار بیوی دیتی ہوتی دنیا دی جنت یہ حدیثاں سناندے ہی نہیں انسانیت کا سب تو پہلا رشتہ ماں باپ دا رشتہ نہیں ہے میاں بیوی دا رشتہ ہے یہ بھی کوئی اہمیت ہونی چاہیے یہ جو مرضی کہیں جو یہ کوئی قدر اہمیت نہیں پر مسئلہ یہ بھی ساڈا کوئی نوجوان جے بیگم نال حسن سلوک کر بھی لے اسی اونوں تمغہ ہی ایڈا بڑا پا لیا گالے تو دوبارہ نام نہیں لینا عجیب جہا ساڈا او پروفیسر عبدالرزاق ساجد صاحب کہندے نے میں چھوٹا سی امی نال کام کرانا تے انہاں نے کہنا میرے پتر رنگا پتر ہی کوئی بہناں دے کام آنا ساڈے بھرا ورگا بھرا ہی کوئی آ تے جوان ہویا شادی ہو گئی ایک دن میں گیا تے میری بیگم جڑی نا گنڈے کٹ رہی سی او دے اکھاں پانی آ رہا سی مینوں آ ترس آ گیا بیگم جو ہوئی یار بیوی ہے میں بھی ایک چھری پھڑی میں بھی کٹن لگ گیا امی کہندی ہاں میں کہ کی ہویا امی کی خیر ہے تے بہناں کھڑوتیاں کہندیاں واہ پروفیسراں ہونے اے مہینے دو اے تھلے لگ گیا تو ہویا کہ مرید ہی ہو گیا میں چنگا تمغہ پایا امی دے کام آواں میرے ارگا پتر ہی کوئی نہیں بہناں دے کام آواں میرے ارگا بھرا ہی کوئی نہیں تے جے کتے بڈھی دی گل مان لا تے مرید ہی ہو گیا اے کہدا مرید اور جڑا بیوی نال اس نے سلوک کرے اینوں رن مرید کہنا ہے یہ خاندانی بندہ ہوتا ہی یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے حضور کی سنت ہے بیوی نال اس نے سلوک کرنا جڑا بیوی نال اچھا سلوک کرے رن مرید اونوں نہ آکھیا کر رن مرید اونوں کیا کر جڑا بڈھی پیچھے لگ کے ماں باپ نو تکے مارے رن مرید اونوں کہہ جڑا بڈھی پیچھے لگ کے دماغ نہ پڑے داڑھی بنا چھٹے اینوں رن مرید آکھیا کر اے رن مرید نہیں جڑا بیگم نال اچھے بول بولدا ہے پیار دی گل کردا ہے اس نے سلوک کردا ہے یہ خاندانی بندے کردے میں اپنے بزرگاں نوں بھی کہاں گا ساڈے چ بڑی دو نمبری ہے معذرت نال ساڈی بیٹی نوں تکلیف ہوئے نا تے بابا جی کنفیوز آ لین گے گھر وہ میرے 4 پتر تے تھی میری دکھی چلو اینوں چیک کراؤ لے کے جاؤ ہسپتال تے 9 کہہ دے بابا جی اج میرے سر نوں پیڑ ہے میں اپنے شوق لے کے دوائی لینی نا چلو اے سارے کام تے اے ڈرامے کردی رہندی اچھا جی تہاڈی بیٹی نوں کوئی ڈرامہ نہیں آندا اے ڈرامے اے کسے دی بیٹی ہے نا مگر یہ بھی کسی نے بڑا درد ہوتا جی یہ بھی کسی نے جگر کا ٹکڑا ہے یہ بھی کسی نادا نخرے پائی اپنی بیٹی کی تکلیف ہوتی ہے تو کسی کی بیٹی کی کوئی تکلیف نہیں میرے پیغمبر نے طیف والوں نے پتھر کھا کے دعاواں دتیاں نے پر میرے نبی نے ہی فرمایا سی جن نے میری تھی فاطمہ نو ستایا انہیں مینوں ستایا تو لوگوں کی بیٹیاں نو ذلیل نہ کریا کر نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنی دادا کو برتن پکڑے آئے حضور دا گھر والے نال کیسا مزاج ہے اوتھوں پیتا جتھوں امی عائشہ نے پیتا امی عائشہ رضی اللہ تعالی فرماتی اللہ دے نبی میرے اتنا پیار کریا کردے سن بات وائٹی محبت جتاں دے تے میں ایک دن پوچھ لیا اللہ دے نبی اے جڑا میرا تہاڈا پیار ہے اینوں کی نام دیندے ہو کتنا ایک گہرا پیار ہے کتنی ایک گہری محبت ہے تے ساڈے ورگا ہوندا تے تینوں تے چج دی گل ہوندی تے انج دی گل ہوਣੀ گوانڈی نال کرنی تہاڈے نال ہی کرنی تہاڈی بیوی ہے سندا ہی نہیں بیندا ہی نہیں کول گل سندا ہی نہیں ہر ویلے آکڑیا پھردا ہے تے آکڑیا رہے باہر دا بندہ ایک میٹھا جملہ بولے گا تے تیری عزت ڈٹ کے راہ پہ بڑی خیر خائی دی گل دس رہا جے تانوں
بیٹھیا کر گل سنیا کر وہ جذبات کو سمجھیا کر مگر نہ باہر دا بندہ تیری عزت لٹ جائے گا نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا آقا جی اے جڑا میرا پیار ہے کی نام دے دیو آقا فرما دے عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اے میری پیاری حمیرہ اے میری پیاری عائشہ تیرا میرا پیار ایڈا گہرا ہے جی میں رسی نوں گھٹ کے گنڈ مار دیتی جائے اتنا مضبوط میرا تیرا پیار ہے امی عائشہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے بعد دفعہ اللہ دے نبی تھوڑے جے میرے تو خفا ہو جانا کسے گل تو تے میں فوراں کہنا سناؤ پھر سونیو گنڈ کھولتا نہیں گئی او پیار علی گنڈ کھلی نہیں تے اللہ دے نبی نے فوراں ہی مسکرا پینا فرمایا نہیں گنڈ اپنی جگہ تے بالکل ٹھیک ہے چہرے تے تبسم آنا رونقاں آ جانیاں تسی بھی خیر نال کدی پیار دا جملہ بولیا کرو اے کدی مو چہرے تے رونق بھی لے کے آیا کر اللہ دے نبی خوش مزاج انسان سن خوش طبی کریا کرتے سن ساڈا مزاج ہی بڑا کھڑے اسی اپنے یاراں نوں جو مرضی کہندے رہیے پر سانو کوئی گل نہ کرے اسی یاراں نال جو مرضی کردے رہیے یاراں دا مان ہی نہیں رکھدے یاراں دا احترام ہی کوئی نہیں ساڈے اندر ایتھے پتہ کی ہوندا ہے ساڈے کول جدوں گڈی کوٹھی آ جاندی ہے جدوں جناب 4 روپے لب جاندے نے اسی اپنی اوقات ہی بھول جاندے ہاں تے لوکاں نوں پہچانن تو انکار کر دیندے ہاں او چوک دے اندر ایک جناب چودھری صاحب پراڈو دوترے نے ادھر ایک بندہ یاراں نال جا رہا سائیکل لے کے اونے ویکھیا کہن لگا یار اے تے مینوں چودھری حشمت لگدا پیا ہے اونے آکھیا بالکل چودھری حشمت بڑا بڑا بندہ علاقے دا وڈیرا ہے کہن لگا ہن وڈیرا ہو گیا اللہ نے رنگ لا دتے نے اے میں جے اکٹھے پڑھدے رہیا سکول اندر فلاں پنڈ دا جڑا سکول ہے اوتھے اسی میٹر اکٹھیاں کیتی ہے اونے کہا جا پرا ایڈا بڑا بندہ تیرے نال کتھوں پڑھدا رہیا ہے آندا یار پڑھدا رہیا میں جھوٹ بولدا پیا آندے جے ٹائم تے بلا کھا لاگے جا کھا اے ہن بڑے مان طرح نال قریب گیا کہندا سنا وی چودھری کی حال ہے آندا اللہ دا شکر ہے تو کون ہے آندا مینوں نہیں پہچانیا میں تیرا یار اسلم آپاں کٹھے ہی پڑھدے رہے سکول دے اندر ہن اینوں یاد آ گئیاں ساریاں گلاں اینے پہچان لیا تے سجے کبے ویکھ کے کہندا لے بندے کی کہن گے میں پراڈو دوتریا اے سائیکل والا بندہ ہے تیری میری یاری میرے نال پڑھدا بندیاں نے کہنا لے غریب جے دے نال پڑھدا رہیا ہے میری تے عزت وچ فرق پہ جانا ہے آندا نہیں بھائی میں تینوں نہیں پہچانیا اونے کہ یار اجنا کر میں تے تیرا او یار تیری شرٹ پھٹ جاندی سی تے میں تینوں اپنی لا کے دے دیتا سی میں تے تیرا او سجنا اے تینوں سبق یاد نہیں سی ہوندا تے میں تینوں سبق یاد کرایا کردا سا میں تیرا او یار استاد مارتے سن تے میں کہندا سی استاد جی اینوں نہ ماریا جے اے دے شیطان مینوں مار لیا جے اتنی یاری سی ایڈا پیار سی ساڈا پسند جادی یار تینوں گڈیاں لب گئیاں نے چودھراں لب گئیاں نے مقام مرتبے لب گئے نے اللہ تینوں اور دے پر عزت کر یار پہچان تو انکار آتا نہیں میں نہیں پہچاندا جا کوئی اپنے کام رکھ ایویں یاریاں نہ گنڈی جا ایویں رشتہ داریاں نہ بڑھائی جا اونے کہ چلو بھائی اللہ تینوں اور دے تو اپنے گھروں کھانا ہے اسی اپنے گھروں کھانے ہاں چلو تو بھول گیا تے تیریاں مرضیاں پر یاد رکھی چودھری ایک گڈیاں تے کوٹھیاں تے پنڈ ہمیشہ نہیں رہیا کردیاں انہاں تے بہتا مان نہیں کریدا تکبر نہیں کریدا آندا جا تو اپنے کام کر بڑی ایمانداری نال دس کیویں دی نے کر دتی ہے دے نال اے دوبارہ کدی دے قریب آئے گا کدی دی گل سنے گا نہیں سنے گا اللہ اکبر ٹوٹا دل لے کے یار گھر کو چلا گیا ہے اپنی انسلٹ کروا کے حضرات محترمہ میں تین نبیاں دی امام دی یاری مخانا نبی پاک علیہ السلام تے دوستاں دا یارانہ مخانا نبی پاک علیہ السلام نو اللہ نے اولاد آدم دا سردار بنایا نبیاں دا امام بنایا میرے پیغمبر علیہ السلام دے کی یارے حضرت ظاہر رضی اللہ تعالیٰ پنڈ تھان دا رہن والا دیہات دا رہن والا غریب جیا بندہ ہے اللہ اکبر پنڈ سبزیاں بیچدا ہے تے سبزی لے آ کے مدینے وچ بیچدا ہے تے جدوں مدینے آندا ہے نا سبزیاں لے کے اللہ دے نبی واسطے پنڈوں تحفہ لے کے آندا ہے پنڈ دیاں سوغاتاں لے کے آندا ہے اللہ اکبر ساڈا تے کوئی غریب یار تحفہ لے گیا ہے اسی قبول تے کی کرنا ہے الٹا تانے مارنے گلاں کرنا ہے 500 والی خوشبو چک کے لے آئے لے تو میرے واسطے اللہ دیا بندیا
تینوں پتہ نہیں میں برینڈ ہاں تینوں پتہ نہیں میری شان شوکت دا ایک ہی چک لیا ہے 1500 والا سوٹ اوے 1000 والی جُتی لے کے آ گئے اوے سونیا قیمتاں نہ ویکھیا کر بندیاں دا پیار ویکھیا کر قیمتاں نہ ویکھیا کر یار دی یاری ویکھیا کر قیمتاں نہ ویکھیا کر اپنے بھرا دا اخلاص ویکھیا کر چل ماڑا جو ہویا غریب جو ہویا او جنی کندی حیثیت لے آیا ہے اگوں دا لے تینوں پتہ نہیں میں برینڈا میں برینڈڈ چیزاں بنا چوک اپنے تو بنانا دل نہ توڑیا کر اے بیس نبی پاک دا صحابی آیا ہے نبی پاک واسطے تحفہ پتہ کی لے کے آیا کدو لے کے آیا کدو علماء مڑو سنتے نہیں ہو نبی پاک علیہ السلام نو سبزیاں اندر کدو بڑا پسند سی کیوں پسند سی کیونکہ غریب یار دا تحفہ سی اللہ دے نبی قبول کریا کرتے پسند فرمایا کرتے اور نبی پاک علیہ السلام بدلے دے اندر کئی قیمتی تحفے دیا کرتے کتنی چیزاں دیا کرتے تے آقا اپنے یار دا مان انج بتایا کرتے صحابہ دی مجلس کے اندر آقا فرمایا کرتے صحابہ اے میرا یار ظاہر ہے پنڈ دا رہن والا ہے میں دا یار شہر دا رہن والا اے پنڈ تھاں دا رہن والا میں شہر اے یار میرا اے سجنے میرا اے متر میرا ایمانداری نال دسنا اللہ اکبر سونے امیرا جدوں نبی پاک صحابہ دی مجلس دے اندر اپنے اس غریب یار نو اپنا یار کہندے ہون گے اپنا خوبدار کہندے ہون گے تے کنا سینہ ٹھردا ہوئے گا کنیاں محبتاں بھج جاندیاں ہون گیاں نبی پاک علیہ السلام دا مزاج کرم بڑے ساتھیاں دے نال ایک دن اللہ دے نبی مدینے دے بازار وچ جاندے پے نے مدینے دے بازار اندر اے نبی پاک دی نظر پے گئی اے بازار چوکے دارے کدو لے لو سبزیاں لے لو نبی پاک نے ویکھی اے تے میرا یار ظاہر بازار اندر سانو ماشاءاللہ کوئی یار نظر آ جائے کوئی رشتہ دار نظر ہے آپا خیر نال بازار ہی بدل لینگے ہاں اینوں چاہ نہ پیانی پے جائے اینوں روٹی نہ کھانی پے جائے کوئی کام ہی نہ میرے ذمہ ملا دے نبی پاک نے ویکھیا صحابی نے ویکھیا ہی کوئی نہیں اللہ دے نبی چلدے چلدے اپنے یار دے کول چلے گئے کمر والے پاسے ہو جائے اینج نبی پاک نے مدینے دے بھرے بازار اندر اینج اپنے یار دی آنکھاں تے ہاتھ رکھ لے نے آقا فرماندے نے دسنا میں کون حضرت ظاہر کہندے کون ہے جنے میری آنکھاں تے ہاتھ رکھ نبی پاک دے وجود دی خوشبوواں لبیاں حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ اینج اپنی کمر نبی پاک دے سینے نال مسلن لگ گئے بار بار نان لگ گئے اے تے میرے آقا نے اے تے میرے مرشد نے اے تے میرے ہادی اور رہنما نے اے تے میرے پیارے آقا کریم نے نبی پاک علیہ السلام دی یار دے نال یاری مزاج میرے پیغمبر دا ساتھیاں نال اخر میرے تے ذمہ داریاں ہی بڑیاں نے مینوں ٹینشن ہی بڑی اوے میرے پیغمبر تو ود کے ذمہ داریاں تیرے تے کوئی نہیں اللہ دے نبی دا گھر والے نال کیسا مزاج ہے آن والے سوال کرنے والے نال کیسا مزاج ہے میرے پیغمبر دا یار نال کیسا مدینے دا بڑا بازار ہے اللہ دے نبی اکھاں تے ہاتھ رکھ کے کھڑے یا آقا فرماندے نے مدینے والےو اے ظاہر میرا غلام ہے میں بیچنا ہے دسو کی ریٹ لاوے اے میں غلام بیچنا ہے دسو کی قیمت نہ دے کیسا پہ تکلفانہ انداز نبی پاک دا اللہ اکبر حضرت فرماندے اللہ دے نبی میں غریب بندہ میں بڑا بندہ میرا ریٹ ہی کوئی نہیں لگنا تانوں اس سودے تے گھاٹا پے جانا ہے سنیو تے آقا فرماندے نے ظاہر اے کیڑی گل کیتی ہے دنیا والے تیری قیمت نہ بھی جاندے ہون میرے رب دیاں تیری بڑی اونچی قیمت ہے بڑا اونچا مقام ہے کیوں تم یار میرا تو سجنے میرا تو متر میرا انج دیاں یاریاں نبی پاک دیاں انج دیاں حوالداریاں میرے پیغمبر دیاں صلی اللہ علیہ وآلہ وسلم سونے اپنا مزاج اتنا بڑا پیارا اے سرداریاں اونچی کہو سبحان اللہ سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں محمد اُتی ختم ہو گئیاں سرداریاں سرداریاں غمخاریاں دلداریاں تے یاریاں آقا
عظمتاں سن ساریاں اے عظمتاں سن ساریاں محمد اُتے ختم ہو گیا سرداریاں رتبہ کسے پاؤنا ہی نہیں نبی غور دنیا تے اوڑا ہی نہیں نبی غور دنیا تے اوڑا ہی نہیں کیوں نبوت دیاں کل باریاں نبوت دیاں کل باریاں کی آقا اُتے ختم ہو گیا سرداریاں ایویں دور دور رہ کے نہ کھلا کر اے باپی دے مندے ہی کوئی نہیں باپی دی شان بیان کردے ہی کوئی نہیں اسی بھائی سانو سنیا کوئی نہیں کچھ ہم سے کہا ہوتا کچھ ہم سے سنا ہوتا غیروں سے کہا تو نے غیروں سے سنا تو نے قریب ہے میں تیرے نبی پاک دی عظمت سناواں پیار والی گل تسی تے ٹھڈے ہوئے بیٹھے نہیں اگوں بولدے کوئی نہیں سبحان اللہ پر آؤ تانوں جملہ سناواں نبی پاک تہاڈے واسطے کتے بولن گے محشر دے دن بچاوے کیڑا اللہ سونے نوں مناوے کیڑا اللہ سونے نوں مناوے کیڑا مناوے کیڑا حبداریاں ذمہ داریاں حبداریاں ذمہ داریاں آقا اُتے ختم ہو گیا سرداریاں نبی پاک علیہ السلام دا مزاج گرامی اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا میرے پیغمبر دا مزاج گرامی کیسا ہے اللہ اکبر میں 6 پوائنٹ سے تو آنو حضور معتدل مزاج چھڑ اللہ دے نبی مستقب مزاج چھڑ میرے پیغمبر نرم مزاج چھڑ اللہ دے نبی رحم دل مزاج چھڑ اللہ دے نبی خیر خائی بڑا مزاج رکھ دے چھڑ تے نمبر 6 میرے پیغمبر خوش مزاج انسان چھڑ خوش طبی کریا کر دے مسکرایا کر دے اگلی گل سنیا جے میرے پیغمبر سادہ مزاج چھڑ اللہ دے نبی دے مزاج اندر سادگی سی نبی پاک دے مزاج اندر عاجزی پائی جاندی سی آؤ ذرا غور کریا جے توجہ کریا جے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے میں ایک دن نبی پاک دی ملاقات واسطے حاضر ہویا پتہ لگیا اللہ دے نبی اوپر والے کمرے چرام کرتے پہنے میں چلا گیا اوپر ہی دوپہر کا ویڑا ہے اللہ دے نبی سوتے پہنے نبی پاک نے اپنا جوبہ مبارک کرتا مبارک اتاریا ہویا ہے یا اللہ دے نبی دیتے ہوئے نے اج میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم آرام فرما رہے کہ میں بیٹھ کے حیران ہو گیا جہان دا سردار ستا پیا ہے تے نبی پاک دے وجود دے نیچے آپ دی کمر تے کپڑا بھی کوئی نہیں جاننا ہے سنیا میرے پیغمبر دے نیچے کی بچھیا ہویا ہے آج اسی سنیا تے ساڈے نیچے 12 انچ دے ملٹی فارم دے گدے ہوندے نے ریشم دے بستر ہوندے نے اللہ اکبر حضرات محترم بڑیاں قیمتی چیزاں بلکہ ساڈے بندیاں دے مقابلے چلدے نے آپس اندر انہاں گلاں دے لے بھی میں 50,000 دا بیڈ لیا ہے ہن میں 1 لاکھ دا نہ لواں تے میری تے رہندی کوئی نہیں ایندے کول جناب 50 لاکھ دی گڈی ہے میں کروڑ والی نہ لواں میری رہندی کوئی نہیں ایندے کول جناب کروڑ روپے دا مکان ہے میں 2 کروڑ والا نہ لواں تے میری تے رہندی کوئی نہیں مقابلے چلدے پے نے شدہ لگدیاں پیاں نے دنیا دیاں چیزاں دے اندر ایک دوسرے تو اگے بدن دی پئی ہوئی ہے اوئے سونیا کدی نیکی دے کم وچ مقابلہ کریا کر خیر دے کم وچ مقابلہ کریا کر کدی انج دا مقابلہ کرنا ایس میرے بھرا دا پتر قرآن